ضرورت مند مالدار۔ اللہ پاک دے اک بہت وڈے ولی سیدنا جنید بغدادی رحمت اللہ علیہ دی خدمت وچ اک مالدار بندے نے حاضر ہو کے 500 اشرفیاں، یعنی 500 سونے دے سکے پیش کیتے تے عرض کیتی، حضور والا، ایہہ چھوٹا جیہا تحفہ قبول فرما لو۔ سیدنا جنید بغدادی رحمت اللہ علیہ نے فرمایا، کیا تیرے کول ایس توں علاوہ ہور وی مال دولت ہے؟ اوہنے عرض کیتی، جی حضور، میرے کول بہت مال و دولت ہے۔ آپ نے فرمایا، کیا تیری ایہہ خواہش ہے کہ تینوں ہور مال و دولت ملے؟ اوہنے عرض کیتی، جی بالکل۔ سیدنا جنید بغدادی رحمت اللہ علیہ نے ارشاد فرمایا، ایہہ اشرفیاں اپنے کول ہی رکھ لے، کیونکہ توں میرے توں زیادہ ایہناں دا ضرورت مند ہے۔ اللہ پاک دے کرم توں مینوں ایہناں دی ضرورت نہیں، تے تیرے دل وچ ایہناں دی خواہش موجود ہے۔ صلوا علی الحبیب، صلی اللہ علی محمد۔